سونے نبی سے بی بی میمونہ دے گھر آپ وضو بیٹھے فرمیندے مدینہ شریف وضو فرمیندے لبیک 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 اگو فرمیندے نصرتا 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 لبیک دا معنی تھی نے میں حاضر، نصرتا دا معنی تھی نے تیری مدد تھی گئی، مضارع مجہول دسی گا تیری مدد تھی گئی۔ بی بی صاحب آز کر دیں سونا تمہارے سامنے تھا کوئی کہہ نہیں، آپ کہندے نال گفتگو بیٹھے فرمے دو تمہارے تے میرے پاک نبی فرمائے میرا غلام ایک مکے کنو روانہ تھے مدینے آمدہ پیا رستے دے وچ کافریں پکڑتے تکلیف نہیں تے اتھوں کھاڑتے میں کو سڈ ماریا، اے امتی تیری سڈ مارن تو صدقے، اے نبی سی تیری فریاد رسی تو صدقے۔ حضور فرمیندن میرا غلام اتھوں کھاڑتے میں کو سڈ ماریا، اس میں محمد عربی تھیں بیٹھے وضو کریں دا بیٹھا غلام دی مدد ہی کریں دا بیٹھا، معلوم تھیا اے حاضر ہر مکان اندر تے ناظر ہر زمان اندر، مکان و لا مکان اندر رہے ہر نال کیا پوچھ دی، کرم دی بھال جے بھالے ہزاراں درد ہون ٹالے، مٹھے چین چل دی واہ جالے، کرم دی بھال کیا پوچھ دی۔